بلند تر صلوات صلوات دا پڑھنا عظیم عبادت تے کوشش کرو بلند آواز نال صلوات دعائے مالک کائنات مقدس عظیم مقام تے ٹرائے قبول فرماوے وارث ممکنات امام دور نزدیک تو چل کے آئے قدم قدم تے توڑے میرے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے وارث کائنات بانی اندر خرچ اخراجات لنگر نظر نیاز اپنی بارگاہ وچ قبول فرماوے وارث کائنات حقیقی بادشاہ دا جلدی ظہور فرماوے زیادہ دیر زحمت نہیں باورن تشریف فرمائے مالک زندگی دراز فرماوے شام دے جنگل وچ 18 بھراواں دی بہن نوں دفنا کے جھولی چھنڈ کے اٹھے سجاد مالک توڑے پرسے قبول فرماوے شام دے جنگل وچ 18 بھراواں دی بہن نوں دفنا کے جھولی چھنڈ کے اٹھے سجاد فرمائندن دادی آٹور چلیے قدمت اتلا کیا دی سجاد کتے ونجنے میری زندگی دنا ہے آلیا سجاد میں تیرے نانے محمد کو زندگی منگی ہے اس قبر آلے دی خدمت واسطے سجاد میں نو امام ہو کے حکم نہ دیویں میں قبر تیرا ساں رات ود گئی تیرو کیا دن دادی لوگوں واسطے تانا بنوے سی لوگ کیا اکسن جو ساری زندگی مدینے والے بادشاہ دی نوکری کی تھی آخری دفعہ جنگلیں چرول کے مر گئی ہے مالک توڑی پرسہ قبول فرماوے مالک توڑی عبادتیں قبول فرماوے جنگلیں چرول کے مر گئی ہے قدمت اطلاع کیا دی باکر دی زندگی ہوئی میں کسے نو دسنے جو میں باکر دی سجاد دی دادی ہاں سجاد میرے کل کوئی پوچھ سی میں اکسن اس قبر آلی دی میں مجاورہ جے کچھ کھٹنا نے تا کائنات دے وارثاں دی دھی ستی ہوئی ہے بے اختلاف روایت 35 یا 40 سال علی حسین دی قبر تے چاچا گزارے سی صبح ہوئے آتا علی حسین دی قبر تے شام ہومن لگے علی دی دی قبر تے ہاتھ رکھیا کہ اچھا دی بدول دی جے زندگی رہ گئی تو صبح لے آوے سو علی دی قبر حال وینے ہولے لے وادے ماں کتے پہ وینی رو کے آدھی شام شمر دا شہر غریباں لے قبرستان دی معصومہ کلی سوتی ہوئی ہے مالک توڑے پرسے قبول فرماوے مالک توڑی عبادتاں قبول فرماوے رات گزارے علی حسین دی قبر تے دین گزارے بطول دی قبر تے علی حسین دی قبر تو لے کے بابا جی بطول موس حسین دی 4 سالن دی قبر تائیں موسنے سادات فضا انج ٹریے جو پتھریں چراہ بن گیا مالک توڑے پرسے قبول فرماوے مالک توڑی عبادتاں قبول فرماوے جوانوں بزرگوں 5 محرم 95 ہجری نو مدینے میرے چوتھے امام نظار ملی دوویں علی حسین دی قبر تے رکھے ساکیا دیئے علیہ ہون ماں تھک پئیے آواز قدرت یہ ملک الموت جا شام دے بارو بطول دی کنیز تھک پئیے ادب دنا روح لے کے آؤ ملک الموت ہے بی بی میرا سلام سر چاہ کیا دی میرے سلام کون ہے ملک الموت کیوں آیا روح لونا ہے روح دا نام آیا ہے بطول دی کنیز جوانوں بزرگوں ایک باری سجا دٹھا ہے سوات کبھے دٹھا ہے ہولن جی بول کیا جی تون جنگل دٹھا ہے روح لونا آیا دٹھا ہی کو جنگل چھ میرے ہاتھ پیر بناونا لا آج میرا سجاد ہویا آج میں 1000 دفعہ پڑھا میں کائنات قربان کر چھوڑا وے کیا دیا دٹھا ہی جنگل چھ ہاتھ پیر بناونا لا تو روح لونا آگی ہیں جڑا نبی ہیں تو دھوپ تو چھانتے ونجن دی مولت نہیں دیندہ بطول ازرا دی کنیز نو آدھا بی بی کوئی لگ دا ہی تو بلا اللہ نہ کرے آخری بیلہ ہوئے چاچا موت ہوئے سرتے بندے اپنے رشتہ دار بلندن حق بندے حبش علی پاسے منہ کر کے پتروں نے بلاوے ہم فضا دمو مدینے علی پاسے پھر گیا ہے تو میں اتفدا کیا دیا ہو میرا بزاران دا سنگتی سجاد آدھیاں آؤ میرا درباران دا سنگتی سجاد آدھی مرنا لیے جوانوں بزرگاؤں انہوں میرے چوتھے امام نظار ملی ہوئی ہے تاشت باکر امام دے ہاتھ چھے جگر سجاد دے ٹکڑے کبھی کبھی کے بہر بیان دن کہیں ویلے سجے کروٹ بدل دن کہیں ویلے کھبے کہیں ویلے بستر بیماری ٹوٹ دن شام دموں کر کے آدن جی کر رہا میری موسن دادی
دی باقر امام آدن بابا کیڑی دادی یاد آئی نے رات ود گئی ہے ترو کے آدن کے دسا شام دے بہروں فضا تے گئی موت دی بدلی چھائے سید آدھا میری پاگ دا وارث ہونا جلدی جاوا متایوں دا دل آدھا بابا تونوے سالت چھوڑ کے کیویں ونیا رات بد گئی ہے تے رو کے آدھن ونیان دی ضرورت نہیں مگر مجبوری ہے امام آدھن بابا توڑے تو وڈی کیڑی مجبوری ہے رو رو کے آدھن مجبوری ہے نہیں بھول دے وقال او شریفہ کو ساڑے پالن وے